اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم
انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الف لام را تلک آیات الکتاب المبین. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آواز تھوڑی اچھی کرائے. گزشتہ خطبہ جمعہ تو سورہ یوسف دی تفسیر دا خطبات جمعہ دے اندر آغاز ہوئے ہے، اور گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے سورہ یوسف دا شان نزول اور او دا نازل کرن دا پس منظر اور اے دا مقصد بیان گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں سماعت فرمائے. آج دے خطبہ جمعہ تو باقاعدہ سورہ یوسف دی تفسیر دا آغاز انشاءاللہ ہوئے گا. اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے انو قرآن سمجھن دی اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی روشنی دے اندر اے دی تفسیر سانو سمجھن دی اللہ توفیق عطا فرمائے. گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں اے بات سماعت فرمائی کہ میرے رب نے سورہ یوسف دے بیان تو پہلے دنیا دے لوگاں نو اے بات دسی ہے کہ اے سورہ یوسف قرآن دیاں آیات نے اور رب دا کلام ہے. یہ کوئی خالی کہانی نہیں، کوئی قصہ نہیں کہ کوئی یہ نہ سمجھے کہ شاید یہ صرف ایک قصہ اور کہانی ہے. یہ اللہ دے قرآن دیاں آیتاں نے. انہوں کسے انسان نے نہیں جوڑیا، کسے انسان نے انہوں نہیں بنایا، بلکہ رب نے انہوں اتاریا ہے اور یہ حقیقت تے مبنی ہے. یہ بات گزشتہ خطبے دے اندر تسی سماعت فرما چکے ہو کہ میرے رب نے اس سورت دے آغاز تے اے بات فرمائی ہے نا جڑی تلک آیات الکتاب المبین،
یہ آیتاں کتاب مبین دیاں نے. یہ بات ارشاد فرما کے دسیا ہے بے کہ اے نہ سمجھنا کہ معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے کولوں جوڑ کے لے آئے نے، بنا کے لے آئے نے. یہ نہ سمجھنا کہ کسی انسان نے آپ نو کوئی سکھا کے بھیج دیتا ہے. نہیں، یہ جو کچھ توانو یوسف علیہ السلام دے بارے دسن گے اے اللہ دی وحی نال تے رب دے قرآن وچوں دسن گے. اے میرے رب نے اس سورت دے آغاز تے اس بات دی وضاحت فرما دی تھی، اور اگوں میرے رب نے نا اس سورت نو شروع کر دیا بات اے بیان فرمائی، فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. فرمایا لوگو اساں اس قرآن نو عربی زبان دے اندر نازل فرمایا ہے، اساں اس قرآن نو عربی زبان اچ اتارے ہے. اللہ عربی زبان اچ کیوں اتارے آئی؟ فرمایا یہ سادہ طریقہ رہا ہے کہ جدوں بھی اسی کسے قوم دی اندر کوئی کتاب بھیجنے ہاں، جدوں بھی اسی کسے قوم دی اندر کوئی نبی بھیجنے ہاں، اور نبی بھی اس قوم دی زبان وچوں آندا ہے تے کتاب بھی اس قوم دی زبان وچوں آندی ہے. اے نہیں ہوندا کہ عربیاں وچ کتاب بھیجنی ہے تے کسے ہور زبان وچ بھیج دے ہو، یا کسے ہور زبان والیاں چ کوئی کتاب بھیجنی ہے تے کسے ہور زبان وچ بھیج دے ہو. اسی اسے زبان وچ کتاب نازل کرنے ہاں جیڑی اس قوم دی زبان ہویا کردی ہے، اور اسے زبان وچ اسی نبی بھیجنے ہاں جیڑی اس قوم دی زبان ہویا کردی ہے. کیونکہ اگر قوم دی زبان ہور ہوئے، انہاں دی لینگویج ہور ہوئے، نبی دی لینگویج ہور ہوئے، قوم دی زبان ہور ہوئے، کتاب دی زبان ہور ہوئے، نتیجہ یہ نکلے گا وہ آکھن گے سانو تے اس کتاب دی سمجھ ہی نہیں آ رہی، سانو تے اس نبی دی سمجھ ہی نہیں آ رہی. وہ لوگ اپنی ہدایت دا سامان پیدا نہیں کر سکن گے. اس واسطے اساں انہاں دا اے اعتراض ختم کرنے واسطے ہر قوم دے اندر اسے قوم دے زبان دے نبی نو بھیجی ہے اور اسے قوم دی زبان دی کتاب نو بھیجی ہے. تے جیوں کہ ہن واری آئی سی عربیاں دی، عرب والیاں دی، تے اساں عرب والیاں دی اندر قرآن اتاریا تے عربی زبان وچ. اگر انہاں دی اندر نبی بھیجیا تے عربی زبان والا جیڑا عربی بول کے انہاں نو دین اور دنیا دے مسائل سمجھان، جیڑے انہاں دی زبان دی اندر انہاں دی رہنمائی کرن، اور کتاب بھی اسے زبان وچ بھیجی تاکہ اسے زبان دی اندر وہ اپنی اس کتاب نو پڑھن اور ہدایت حاصل کرن. پھر ایتھے ایک سوال پیدا ہویا، اللہ عربیاں دی اندر تو عربی زبان دی کتاب نو بھیج دیتا، اللہ عربیاں دی اندر تو عربی زبان والے نبی نو بھیج دیتا، تو یا اللہ جی تو اجمیہ دی واری آئی، اللہ جیڑے عربی نہیں جان دے انہاں دی اندر پھر نبی کیڑا آیا، انہاں دی اندر کتاب کیڑی آئی؟ فرمایا اساں عربی نو آسان بنا دیتا. کی بنا دیتا؟ آسان بنا دیتا. اور عربی زبان ایسی زبان ہے جنہوں عربی بھی سمجھ سکتے ہیں اور تھوڑی کی کوشش دے نال اجمی بھی سمجھ سکتے ہیں. کوئی انگلش بولن والا ہوئے وہ بھی عربی سمجھ سکتا ہے، کوئی پشتو بولن والا ہوئے وہ بھی عربی سمجھ سکتا ہے، کوئی پنجابی بولن والا ہوئے وہ بھی عربی سمجھ سکتا ہے، کوئی اردو بولن والا ہوئے وہ بھی عربی سمجھ سکتا ہے، کوئی فارسی بولن والا ہوئے وہ بھی عربی سمجھ سکتا ہے. اور عربی زبان یہ انسانہ دی بھی زبان ہے، عربی زبان فرشتیاں دی بھی زبان ہے، عربی زبان رب دی بھی زبان ہے، عربی زبان جنتیاں دی بھی زبان ہے، عربی زبان اہل زمین دی بھی زبان ہے، عربی زبان اہل آسمان دی بھی زبان ہے. یہ چونکہ انٹرنیشنل لینگویج ہے، انٹرنیشنل لغت ہے، انٹرنیشنل زبان ہے، اس واسطے اساں آخری کتاب بھیجی ہے تے اس عربی زبان دے اندر نازل فرما دیتی ہے تاکہ سارے نو سمجھ آ جائے. آج ویکھو نا، اگر کوئی کوشش نہ کرے وکھری گل ہے،
انگلش دا لوکاں نو بڑا مالیہ کھولیا ہویا ہے. ایمان نہ دسو ماں دے ٹھڈوں کوئی انگلش پڑھن والا جمے اج تک؟ بولے او نہیں نا. ایتھے دنیا تے اوندے نے تے جدوں ہوش سنبھالدے نے تے ماں پیو بھی انگلش، سکول والے بھی انگلش، کالج والے بھی انگلش، یونیورسٹی والے بھی انگلش. جدو سارے ہی اس بچے نو انگلش بول بول وکھاندے نے پھر اس بچے نو انگلش آ جاندی ہے. ماں دے ٹھڈوں کوئی انگلش سکھ کے نہیں آیا. یہ دا مطلب ہے جے انگلش آ سکتی ہے تے جڑی رب دی زبان عربی ہو کیوں نہیں آ سکتی؟ وہ بھی تو بولو آ سکتی ہے کہ نہیں آ سکتی؟ آ سکتی ہے، بلکہ انگلش نالوں زیادہ جلدی آ سکتی ہے. یہ ایسی آسان زبان ہے کہ جیڑی اگر کوئی حالوان والا کوئی زمیندار بھی قرآن نو پڑھنا چاہے تھے پڑھ سکتا ہے. اور اگر کوئی جاہل انسان دین و دنیا دی تعلیمات تو نہ آشنا وہ بھی اگر قرآن نو پڑھنا چاہے تھوڑی جی کوشش نال وہ بھی پڑھ سکتا ہے. مرد پڑھ سکتے نے، عورتیں پڑھ سکتیاں نے، بچے پڑھ سکتے نے، جوان پڑھ سکتے نے، بڈھے پڑھ سکتے نے، کند ذیل پڑھ سکتے نے، ذہین و فتیل پڑھ سکتے نے، عربی بھی پڑھ سکتے نے، اجمی بھی پڑھ سکتے نے. یہ ایسی آسان زبان ہے کہ جیڑی ساری دنیا دے ہوتے اینو سمجھنا تے پڑھنا آسان ہے. اس واسطے میرے رب نے قرآن اتارے ہے، عربی میں اتارے ہے، اور اپنا آخری پیغمبر مبعوث فرمایا تے عربی زبان والا مبعوث فرمایا. الحمدللہ آج اس دنیا دے ہوتے عربی سمجھن والے بے شمار لوگ جڑے اجمی نے، لیکن رب نے قرآن دا فہم عطا فرمایا ہے، احادیث دا فہم عطا فرمایا ہے. اس واسطے میرے رب نے عربی زبان وچ قرآن اتاریا کہ انہوں سیکھنا آسان ہے. اللہ نے قرآن دے بارے ہی ایک دوسرے مقام تے فرمایا ہے نا، فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. فرمایا اگر کوئی غور کرے اساں اس قرآن نو بطور نصیحت آسان بنا دیتا ہے. اگر کوئی یہ دے تو نصیحت حاصل کرنا چاہے اساں انہوں بڑا ہی آسان بنا دیتا ہے. اگر کوئی تے تھوڑا جہا بھی غور کرے ایدہ ترجمہ بھی سمجھ سکتا ہے، ایدہ مفہوم بھی سمجھ سکتا ہے، ایدہ معنی بھی سمجھ سکتا ہے، ایدی زبان بھی سمجھ سکتا ہے، ایدی عبارت بھی سمجھ سکتا ہے. کوئی مشکل نہیں، اللہ نے انہوں بڑا ہی آسان بنایا ہے. اور قرآن دا تے ویسے ہی اعجاز ہے کہ انہوں ایک جاہل ترین انسان بھی پڑھنا چاہے اللہ او دے لے بھی انہوں پڑھنا آسان کر دیندے نے، بشرطے کہ کوئی پڑھنا چاہے، کوئی انہوں حاصل کرنا چاہے، کوئی یہ دیتے تدبر کرنا چاہے، کوئی غور و فکر کرنا چاہے. اور اگر کوئی انہوں پڑھنا نہ چاہے، سمجھنا نہ چاہے، غور و فکر نہ کرنا چاہے تو پھر انہوں سمجھ کتھوں آ سکتی ہے؟ کیونکہ اے بھی میرے رب دا اعلان ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین. فرمایا اساں اس ہدایت اس رحمت جیڑی اساں نازل فرمائی ہے نا ایک قرآن دی صورت دے اندر اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی صورت دے اندر فرمایا اینو اساں اونا لوگاں واسطے آسان کر دیتا ہے جیڑے اینو حاصل کرن دی کوشش کرتے ہیں. والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. وہ لوگ جڑے ساڈے رستے تے چلن دی کوشش کرتے ہیں، جڑے ساڈی راہ تے چلن دی محنت کرتے ہیں، جڑے ساڈی راہ ول آن دی کوشش کرتے ہیں، لنہدینہم سبلنا. اسی انہاں نو اپنے راہ دی رہنمائی کر دینے ہاں، اسی انہاں نو اپنے راہ دی ہدایت دے دینے ہاں، اسی انہاں نو اپنا راہ وکھا دینے ہاں. تے جے کوئی ساڈی راہ تے چلن دی کوشش نہ کرے، ساڈے ول منہ نہ کرے، ساڈے ول دھیان نہ کرے تے اسی ایڈے سستے نہیں کہ ایویں پہ راواں وکھائیے، اسی ایڈے سستے نہیں کہ ایویں پہ ہدایتاں دئیے. اوے اسی ہدایت اونوں دینے ہاں جڑا ساڈے ول چل
चल के आउंदा है। कुरान दा एक होर मुकाम अल्लाह फरमांदे ने व यहदी इलैहि मन युनीब, अल्लाह हदायत ओनू देंदा है जेड़ा रब वाल रुजू करदा है, रब हदायत ओनू देंदा है जेड़ा अल्लाह वाल मुंह करदा है, अल्लाह हदायत ओनू देंदा है जेड़ा अल्लाह वाल ध्यान करदा है। और जेड़ा रब वाल ध्यान ना करे ते रब आंदा मैं कोई एडा सस्ता नहीं कि तू ऐवें ही ध्यान भी ना करे ते असीं धक्के नाल तैनूं हदायत देंदे फिरीए। असीं हदायत ओनू देने आ जेड़ा साडे वाल मुंह करदा है। बोलो की करदा है? साडे वाल मुंह करदा है, साडे वाल टुर के आउंदा है। इथों एक मसला हल हो गया, मसला समझ आया जे। ओए रब ने बड़े मसाइल समझाए ने अपने कुरान के अंदर समझण वालियां वास्ते। कई लोग ने, बेशुमार लोग ने नमाज नहीं पढ़ते, उन्होंने आखिया जाए ना भाई नमाज पढ़िया करो ते आंदे ने अच्छा मौलवी जी दुआ करो अल्लाह तौफीक देवे। और भाई दाढ़ी रख लो, यह जी मौलवी जी दुआ करो अल्लाह तौफीक देवे। ओए अल्लाह जुल जलाल दी कसम है जिन्नी देर तक तू ब्लेड छड़ना नहीं, मुंह मुनना छड़ना नहीं, का दाढ़ी नू कैंची लगाना छड़ना नहीं, ओनी देर तक रब ने भी तेनू दाढ़ी दी तौफीक नहीं देनी। जिदों तू दाढ़ी रखना चाहता ही नहीं ते अल्लाह ने धक्के नाल ते नहीं तेनू रखा लेनी ना। रब ने तेनू इख्तियार दिता है, मर्जी कर साडी मन ले, मर्जी कर गैरां दी मन ले। साडी मन्नेगा जन्नत जा जाएगा, गैरां दी मन्नेगा जहन्नम में टुर जाएगा। मर्जी तेरी है, असा धक्के नाल ना तेनू गुमराह करना ना धक्के नाल तेनू हदायत देनी है। इस वास्ते जब तक तू दाढ़ी मुनना छड़ेगा नहीं रब तेनू तौफीक किवें देगा। और जिदों तू चल के जिन्नी देर तक मसीते आना नहीं अल्लाह तेनू नमाज दी तौफीक किवें देगा। इस वास्ते सब बहाने ने। मौलवी जी मौलवियों बस दुआवां करन ते लाया है, मौलवी जी दुआ करो। आप कल परसों दे मुल्क साडे दे हालात बड़े खराब ने, दुआ करो अल्लाह साडे हाल ते रहम फरमा छड़े, अल्लाह साडे मुल्क ते रहम फरमा छड़े। जो चवला ने असां मार मार के ते जो भैड़े कम ने असां कर करके इत्थों तक हालात ले आंदे ने ते हुण परसों दे लगे ने दुआ करो अल्लाह साडे मुल्क दे हालात बेहतर कर छड़े, दुआ करो अल्लाह साडे मुल्क दे हालात बेहतर कर छड़े। और बेड़ा गर्क कर करके ते हुण मौलवियां नूं आंदे हो दुआ करो। ये खाली दुआ वाले गल, ये बहाने ने। जब तक अमल और किरदार नहीं होएगा उस वक्त तक खाली दुआवां उत्थे की करनगियां। तू मसीत वाल आना नहीं ते दुआ उत्थे तेनू नमाजी किवें बनाएगी। तू दाढ़ी मुननी छड़नी नहीं, शराब की बोतल हाथ च फड़ी है, मौलवी जी दुआ करो मैनू अल्लाह शराब को बचा लै। जिना दे राह ते टुरिया, मौलवी जी दुआ करो मैनू अल्लाह जिना को बचा लै। ये भाई चंगी तू तो दुआ का भी मजाक उड़ा रहे है। और लोगों रब दा कुरान दस रहा है, रब हदायत ओनू देंदा जेड़ा अल्लाह वाल टुर के आउंदा है, जेड़ा रब वाल ध्यान करदा है। कुरान दी समझ ओनू आउंदी है जेड़ा कुरान समझना चाहता है, जेड़ा कुरान खोल के पढ़दा है। मेरा रब ओनू कुरान दी समझ भी अता कर देंदा है, ओनू कुरान दा फहम भी अता कर देंदा है। मां दे ढिडों कोई भी कुछ सीख के नहीं आउंदा, सारा कुछ दुनिया ते आके सिखिया जांदा है। जदों सारा कुछ सिखिया जा सकदा है ते कुरान बिलौला सिखिया जा सकदा है। और कुरान ते तुसी अल्लाह जुल जलाल दी कसम है, आज जेड़े बच्चे दी जुबान हाले चलनी शुरू होंदी है, अब्बा अब्बा मामा कहना शुरू करदा है, ओनू भी तुसी पढ़ाओ ना ला इलाहा, पढ़दा कि नहीं पढ़दा? ओए ओ ते जमदा बच्चा जिदी हाले जुबान चलनी शुरू हुई है, ओदी जुबान ते भी तू अगर रब दा नाम ले आएगा, अल्लाह दा नाम ओदी जुबान ते भी चल पवेगा। कुरान दी कोई आयत ओनू भी सिखाएगा, ओनू भी पढ़नी आ जाएगी। ए कुरान दा एजाज है, रब ने इसे लिए कुरान अरबी जुबान च भेजी है क्योंकि सारे वास्ते सीखनी आसान समझनी आसान है। ते मेरा रब फरमांदा इन्ना अनज़लनाहु कुरआनन अरबियन लअल्लकुम ताक़िलून। असा इस कुरान नु अरबी जुबान च नाज़िल कीता है, रब्बा अरबी च किया उतारे आई फरमाया लअल्लकुम ताक़िलून। अरबी समझनी सौखी है, अरबी पढ़नी सौखी है, अरबी दा फहम हासिल करना सौखा है। लअल्लकुम ताक़िलून, असा इस कुरान नु अरबी च उतारिया ताकि तुसी समझ हासिल कर सको, ताकि तुसी इहदा फहम हासिल कर सको, ताकि इस कुरान नु तुसी समझ सको। इथों एक होर भी गल
گل سمجھ آئی، او کی لعلکم تاکلون، لعلکم تاکلون، سمجھیا جے رب دا قرآن سمجھیا جے لعلکم تاکلون۔ اساں قرآن نو صرف رٹے لان واسطے نہیں بھیجیا، اساں قرآن نو صرف اتوں ویکھ کے پڑھ چھڑن واسطے نہیں بھیجیا، اساں قرآن نو برکت واسطے خالی نہیں بھیجیا، اساں قرآن نو رحمتاں حاصل کرن واسطے صرف نہیں بھیجیا، اساں قرآن نو دکاناں چلان واسطے نہیں بھیجیا، اساں قرآن نو جناب ورد وظیفیاں واسطے صرف نازل نہیں فرمایا، اساں قرآن نو مردیاں دے کول بیٹھ کے پڑھن واسطے نازل نہیں کیتا۔ ربا کیوں اتارے آئی قرآن؟ فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تاکلون۔ اساں قرآن عربی چیس واسطے اتارے ہے تاکہ تسی قرآن نو تاکلون دا معنی سارے کرو ہمارا تاکہ تسی اچھی بولو ہاں سمجھ سکو، تاکہ تسی قرآن نو سمجھ سکو۔ تے سمجھ کیویں آئے گی اور قرآن دی سمجھ کیویں آئے گی؟ قرآن دا ترجمہ پڑھیاں، قرآن دی تشریح پڑھیاں، قرآن دی تفسیر پڑھیاں، قرآن دا معنی سکھیاں تاں ہی سمجھ آئے گی نا۔ جے خالی رٹا لائی ہو تو قرآن دی سمجھ آئے گی، جے خالی اتوں ویکھ کے ناظرہ ہی پڑھی ہو تو قرآن دی سمجھ آئے گی؟ اوے اسے لئی اسی تانوں اس بات دی طرف رغبت دلانے ہیں، لوگو آؤ رب دا قرآن سکھو، رب دا قرآن سکھو، اے دا فہم حاصل کرو، اے دا ترجمہ پڑھو، اے دی تشریح پڑھو، اے دی تفسیر پڑھو، تاکہ تو انہوں پتا چلے قرآن آندہ کی ہے، قرآن سمجھاندہ کی ہے، قرآن دیندہ کی ہے، قرآن لیندہ کی ہے، قرآن تقاضا کی کرتا ہے۔ اللہ مینو تو انہوں قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد جڑے ستے ہو ذرا جا کے پڑھو ہاں درود صلی اللہ علیہ وسلم۔ مینو نظر آؤندے نے پے جڑے کبوتر وانگو اکھاں میٹ کے بیٹھے ہو، توجہ فرماؤ، جمعہ پڑھن آئے ہو تسی ایتھے سون نہیں آئے، جاگ کے بیٹھو۔ جے تسی اللہ دا دین سمجھن واسطے گھنٹہ نہیں جاگ سکتے تو تساں جاگنا کدوں میں؟ جاگ کے بیٹھو، دھیان نال خطبہ سنیا کرو۔ یہ کوئی طریقہ نہیں مسیتے آ کے بہ کے سو کے واپس ٹر جاؤ۔ پھر مگر آندے نے مولوی بیان کی کرتے نے، مولوی سکھاندے کی نے، تو سکھیا کی ہے؟ ہفتے بعد تو مسیتی وڑنا ہے تے سو کے تے گھر ٹر جانا ہے۔ جاگ کے بیٹھو خدا را، اس تو پہلے کہ مینوں نشاندہی کر کے اٹھانا پوے حضرت صاحب اٹھ پو، اس واسطے میں نہیں سون دینا، جاگ کے بیٹھو۔ یہ قرآن سیکھنا ہے تو جاگ کے بیٹھنا پائے گا۔ اے میں دسنا کی چاہنا، ترجمے نال قرآن سکھو۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک دن آپ تشریف فرمانے، آپ فرماندے نے صحابہ اگر کوئی بندہ سویرے جائے وادی عقیق یا وادی بطحان دی اندر، وادیاں تے نام نے، اوتھے جائے تے مفت دا بغیر پیسے خرچن تو پلیا پلایا وڈا سارا اونٹ لب جائے، کنو کنو چاہیے ہے؟ کیوں جی تانوں جو میں پوچھاں، تسی سویرے سویرے نکلو پراں جی ٹی روڈ تے جیڑا بندہ جائے انہوں ایک ایک اونٹ لبدا جائے، 5-6 لاکھ والا ایک ایک اونٹ لبدا جائے، کنو کنو چاہیے ہے؟ کیوں جی سارے انہوں ہی چاہیے نا، کسے بھی نہیں کہنا کہ منو سویرے جاگ نہیں آئی، سارے ویلے نال پہنچیا ہونا اونٹ لینا جا کے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ روزانہ قرآن دی ایک آیت سمجھ کے پڑھتا ہے، اللہ انہوں اینا فائدہ دیندہ ہے جنہ فائدہ ایک اونٹ جنہ اللہ عطا فرماندا ہے۔ یعنی ایک اونٹ ہے اس ویلے کو 5-6 لاکھ دا تے ہے نا، ایک آیت سمجھ کے پڑھن نال اینا فائدہ۔ یہ کون فرما رہے ہیں؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے جے دو اللہ ایک صحابی آندہ اللہ دے نبی جے کسے نو 2 آیتاں کوئی سمجھ کے پڑھے، فرمایا انہوں 2 اونٹاں جنہ فائدہ۔ ایک آندہ جی اللہ دے نبی جے کوئی 3 آیتاں سمجھ کے پڑھے، فرمایا 3 اونٹاں جنہ فائدہ۔ اور تو آیتاں وداندا جا، اللہ اجر ودان تو تھکدا نہیں، تو آیتاں وداندا جا، رب اجر وداندا جائے گا، رب فائدہ وداندا جائے گا۔ ہدایت مطلب نہیں کہ قرآن ناظرہ پڑھن دا فائدہ کو نہیں، فائدہ ہے۔ ایک آیت پڑھیے تے 10 نے، ایک حرف پڑھیے تے 10 نے کیاں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک حرف پڑھیے تے 10 نیکیاں، پر خالی نیکیاں نہیں لینیاں، سمجھنا بھی ہے، کیونکہ قرآن ایک اصول دی کتاب ہے، قرآن ایک قانون دی کتاب ہے۔ رب نے اے اصول تے قانون سانو دیتے نے، اے دے مطابق اپنی زندگی بناؤ تاکہ تمہاری زندگی دنیا دی بھی سبر جائے اور تمہاری آخرت بھی سبر جائے۔ اس واسطے قرآن دے نزول دا مقصد یہ وے کہ قرآن نو سمجھیا جائے، قرآن تے غور کیتا جائے، قرآن تے تدبر کیتا جائے۔ اللہ مینوں تانوں سارے نو قرآن دا ترجمہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ پڑھو گے انشاءاللہ؟ سارے وعدہ کرو ہم والا اسی روز بھاویں ایک قید پڑھیے ترجمے نال پڑھا کران گے، کہو انشاءاللہ۔ پڑھو کرو گے انشاءاللہ؟ اللہ وہی تو توفیق عطا فرمائے۔ اسی تے کہہ ہی سکنے ہیں، رغبت ہی دلا سکنے ہیں، اللہ سانو قرآن سمجھن دی توفیق عطا فرمائے۔ وہ ایک ایت بھی روز دی اگر سمجھ کے پڑھن لگیے تے مہینے دیاں 3 ایتاں تے ہو گئیاں نا، ہو گئیاں تے سال دیاں کنیاں ہو گئیاں؟ 300 کنیاں 365، چلو جنیاں بھی ہوئیاں ہو گئیاں نا۔ انج ہولی ہولی بندہ لگا رہتے کو 5 سال قرآن نہ پڑھ لے گا، قرآن دی سمجھ نہ آئے گی۔ اللہ سانو قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے قرآن رب نے اس واسطے عربی چتارے ہے، اینو سمجھنا آسان، اینو پڑھنا آسان۔ فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ ربا قرآن تے سانو سمجھ آ گیا ہے، عربی چاہیا ہے، اس واسطے تو عربی چ اتاریا کہ تسی سمجھ لو۔ اللہ تو سانو سمجھن دی توفیق دے، اسی کوشش کرنے ہاں، تو سانو فہم عطا فرما۔ اللہ اور اگے کی بیان کیتا ہی فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ ہن ذرا پچھلی آیت دا تے اگلی دا ہن جوڑنا ہے اساں تاکہ گل پوری سمجھ آ جائے۔ اساں اس قرآن نو عربی چ اتاریا تاکہ تسی سمجھ سکو۔ نحنو نقص علیک احسن القصص، او جیڑا قرآن اساں عربی چ اتاریا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہن اسے قرآن وچوں اسی تانوں ایک بہترین قصہ بیان کرن لگے ہاں۔ جیڑا قرآن اساں عربی چ اتاریا نا تواڈے تے، جنوں سمجھن دی تلقین اساں کیتی ہے، اسے قرآن وچوں اسی ہن تواڈے تے ایک بہترین قصہ بیان کرن لگے ہاں۔ اے رب نے جوڑیا تاں دا، ربط ملایا تاں دا، کیوں؟ تاکہ رب دسنا یہ چاہتا ہے لوگاں نو پتہ لگ جائے اے واقعہ یوسف کسے دا اپنا بنایا ہویا نہیں، واقعہ یوسف کسے انسان دا جوڑیا ہویا نہیں، واقعہ یوسف کسے انسان دی تخلیق نہیں، بلکہ اے تے میرے رب نے وحی دے ذریعے آسمانہ تو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر نازل فرمایا ہے۔ اس واسطے پہلا اپنا مائنڈ بنا لو، ذہن بنا لو، اے قرآن دے وچ سورت ہے، اے قرآن دا حصہ ہے، جویں باقی دا قرآن رب نے اتاریا ہے ایویں سورہ یوسف بھی رب نے اتاری ہے، جویں باقی دا قرآن وحی الہی ہے ایویں سورہ یوسف بھی وحی الہی ہے۔ تے نال ہی کہ رب نے پتہ کی آکھیا ہے، فرمایا وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ قرآن سمجھا جائے قرآن۔ فرمایا محبوب جی اس سورت اترن تو پہلے تسی یوسف علیہ السلام دے قصے دے بارے بے خبر سو، توانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام کنعان تو مصر کیویں پہنچے، توانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام نو کیڑیاں تکلیفاں آئیاں، توانوں کوئی خبر نہیں سی یوسف علیہ السلام نو کیڑیاں مصیبتاں دا سامنا کرنا پیا، توانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام
جیلے کنی دیر بند رہے، تانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام نو جیل کیوں بھیجیا گیا، تانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام جیلوں کیویں نکلے، تانوں کوئی خبر نہیں سی کہ یوسف علیہ السلام جیلوں نکل کے بادشاہ کیویں بنے، تانوں کوئی خبر نہیں سی یوسف علیہ السلام تخت دے اوتے کیویں بیٹھے، وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ تسی اس ساریاں گلاں تو بے خبر سو، اساں وحی کر کے سورہ یوسف اتار کے توانوں ساریاں خبراں سنا دیتیاں نے۔ ایتھے کئی جاہل، میں جہالت دی گل بھی نال سناواں نا، کئی جاہل اے گل کرتے نے توبہ توبہ نعوذ باللہ، ویکھو جی آندے نے نبی پاک نو خبر نہیں سی، توبہ توبہ نعوذ باللہ، ویکھو جی آندے نے نبی پاک نو خبر نہیں سی۔ اچھا ماں دیا پترا کرنا پھر دا مانا قرآن دی آیت دا وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، کرے دا مانا کی کرنا ہے، اے دا مانا کر کی کرے گا؟ اور جہالت دا اے عالم ہے سکا عشق جیدے وچ روح نہ دی شے ہی کوئی نہیں، پڑکی پھردے نے عشق لے کے، اسی بڑے عاشق ہاں بڑے عاشق ہاں، قرآن نہیں سمجھنا، عاشق لگے پھردے نے۔ اور سنو اے میرے نبی دی نبوت دی دلیل ہے، میرے نبی دی، ذرا سارے بولو ہاں، میرے نبی دی نبوت دی دلیل ہے کی؟ سونیا تسی کسے کالج نہیں گئے، تسی کسے سکول نہیں گئے، تسی کسے یونیورسٹی نہیں گئے، تسا کسے یہودی کولوں کچھ نہیں سکھیا، کسے عیسائی کولوں کچھ نہیں سکھیا، کسے پارسی کولوں کچھ نہیں سکھیا، کسے اجمی کولوں کچھ نہیں سکھیا۔ سونیا تواڈا دنیا چ استاد ہی کوئی نہیں، اسے وجہ تے تسی بے خبر سو، چونکہ تواڈا استاد ہی کوئی نہیں، تسی کسے کول پڑھن گئے ہی نہیں، تسی کسے کول سکھن گئے ہی نہیں، تسی میرے نبی ہو، تسی میرے رسول ہو۔ اللہ اے دی کی دلیل ہے؟ فرمایا تساں کسے کولو پڑھیا نہیں، میں آپ تانوں پڑھایا ہے چونکہ تسی میرے نبی ہو، میں آپ تانوں سکھایا چونکہ تسی میرے رسول ہو۔ اس واسطے میں دنیا چ تہاڈا کوئی استاد بنایا ہی نہیں، میں دنیا چ تہاڈا کوئی لیکچرار بنایا ہی نہیں، میں تہاڈا کوئی ماسٹر بنایا ہی نہیں، میں تہاڈا کوئی استاد بنایا ہی نہیں، تہانوں کسے دا شاگرد پایا ہی نہیں، میں تہانوں ڈائریکٹ شاگرد بنایا تے اپنا بنایا ہے، جو بھی سکھایا ہے سونیا آپ سکھایا ہے۔ یہ دلیل اس بات دی کہ تسی نبی تے رسول ہو۔ میں یوسف علیہ السلام دا قصہ بھی تانوں سکھایا تے بذریعہ وحی تانوں سکھایا ہے۔ جدوں تک میں وحی نہیں کیتی تانوں اس سارے قصے دی خبر نہیں سی۔ ان کو سمجھ آئی جے اے آپ دی توہین ہے کہ آپ دی شان ہے؟ دسو یار، اس گل وچ آپ دی توہین ہے کہ آپ دی شان ہے؟ رب آندا ہے تسی بے خبر سو، میں تانوں سکھایا ہے کیونکہ تسی میرے نبی ہو، تسی میرے رسول ہو۔ میں تانوں کسے دا محتاج نہیں بنایا، میں کسے دا شاگرد نہیں پایا، میں کسے کو سکھن واسطے نہیں بھیجیا، میں تانوں ڈائریکٹ شاگرد اپنا بنایا ہے، آپ تانوں سکھایا ہے۔ سارا قصہ یوسف علیہ السلام دا اول تو لے کے آخر تک آپ تانوں سمجھایا ہے کیونکہ تسی میرے نبی ہو، تسی میرے رسول ہو۔ اور لوکی دنیا داراں کولوں سکھ دے نے، تسی عرش والے رحمان کولوں سکھ رہے ہو۔ اے میرے نبی دی شان ہے، بولو کی ہے؟ شان ہے۔ اس واسطے پٹھے پینڈے نہیں بہنا، غلط پاسے نہیں جانا، جو مفہوم بند ہے وہ حاصل کرنا ہے۔ فرمایا نحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین۔ ایدہ ترجمہ بھی سن لو، ایس دا نال ترجمہ بھی تو انہوں سناندہ جاواں۔ نحن نقص، ہم نے بیان کیا، ہم بیان کر رہے ہیں علیہ کا آپ کے اوپر احسن القصص، بہترین قصہ، قصوں میں سے بہترین قصہ
ہم آپ پر بیان کر رہے ہیں بما اوحینا الیک ھذا القرآن، اس ذریعے سے جو ہم نے وحی نازل فرمائی آپ پر، اس قرآن کی ہم نے جو قرآن آپ کی طرف وحی کیا، اس وحی کے ذریعے ہم آپ پر اس قصہ یوسف کو بھی بیان کر رہے ہیں۔ وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، اور اگرچہ آپ اس وحی کے اترنے سے پہلے، اس یوسف علیہ السلام کے قصے کے نازل ہونے سے پہلے البتہ بے خبر تھے، آپ کو خبر نہیں تھی، آپ کو پتہ نہیں تھا، ہم نے قرآن کے ذریعے اس صورت کے اندر اس قصے کو آپ پر اتار کر آپ کو باخبر کر دیا۔ آپ بے خبر تھے، ہم نے آپ کو باخبر کر دیا۔ آپ کو قصہ یوسف کا علم نہیں تھا، ہم نے آپ کو یوسف علیہ السلام کا قصہ سمجھا دیا، ہم نے واقعہ سنا دیا، ہم نے ایک ایک بات آپ تک پہنچا دی۔ وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ یہ تو اے پتہ لگا کہ میرے نبی علیہ السلام نے جننے بھی سابقہ اقوام دے قصے بیان کیتے نے، رب دی وحی نال بیان کیتے نے۔ کدے نال بیان کیتے نے؟ رب دی وحی نال بیان کیتے نے۔ اور میرے نبی علیہ السلام نے آکھے ہے، لوگ نا یہودیاں کو بڑیاں پرانیاں روایتاں موجود سن، عیسائیاں کو بڑیاں پرانیاں روایتاں موجود سن، انہاں کو سنتے سناندے رہندے سن۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام نو پوچھدے نے، سونیا اے یہودی تے عیسائی سانو پرانیاں گلاں پرانے قصے کئی سناندے نے، او دے متعلق کی کریے، اسی من لئیے کہ نہ منیے؟ میرے نبی نے فرمایا لا تصدقوا ولا تکذبوا، انہاں نو سچا بھی نہ آکھو تے جھوٹا بھی۔ جیڑے واقعات تانوں بنی اسرائیل یہود و نصارہ بیان کردے نے، انہاں نو سچا بھی نہ آکھو جھوٹا بھی نہ آکھو۔ سچا اس لیے نہیں آکھنا کہ ہو سکتا ہے انہاں کولوں کڑل ماریا ہوئے، جھوٹا اس لیے نہیں آکھنا ہو سکتا ہے کوئی سچی گل ہوئے انہاں دی کتاب وچ بیان ہوئی ہوئے تے تسی مجرم بن جاؤ انہی تکذیب کر کے۔ انہوں سچا بھی نہ آکھو جھوٹا بھی نہ آکھو، جیڑی تہاڈی شریعت دے مطابق ہوئے من لو، جیڑی تہاڈی شریعت دے مطابق نہیں چھڑ دے وہ۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ اور مسئلہ سمجھ آیا جے؟ بنی اسرائیلی روایتاں اگر تہانوں ملن اور دی تصدیق بھی نہیں کرنی تے تکذیب بھی نہیں کرنی۔ جے گل قرآن و سنت دے مطابق ہوئے تھے سو بسم اللہ، جے قرآن و سنت دے مطابق نہ ہوئے تے پھر انہوں مننا نہیں، انہوں پھر کول رکھنا، انہوں پھر پران کر چھڑنا، کیونکہ ساڑھے لئی معیار رب دا قرآن ہے، آمینہ دے لال محمد رسول اللہ دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم۔ اساں مننا ہے قرآن مننا ہے، اساں مننا ہے رسول اللہ دا فرمان مننا ہے، سانو سابقہ شریعتہ اور سابقہ کتاباں نال کوئی تعلق نہیں، سوائے اس بات دے جڑی بات سچی ہو دے تے ساڈا ایمان ہے بس۔ لیکن عمل اساں قرآن تے کرنا ہے اور رسول اللہ علیہ السلام دی حدیث تے کرنا ہے۔ اس واسطے اے سبق یاد کر جاؤ اج دے خطبے دا، یہود و نصارہ دیاں روایتاں دی نہ تصدیق کرنی ہے نہ تکذیب کرنی ہے۔ اگر انہاں دی بات قرآن و سنت دے مطابق ہوئے تو انہوں من لو، نہ ہوئے تے انہوں چھڑ دیو، او دی بالکل کوئی حیثیت نہیں۔ اللہ سانو کتاب و سنت دے اتے ڈٹ جان دی توفیق عطا فرما دے۔ فرمایا ہے قصہ اساں قرآن میں اتارے ہے، اپنی وحی نال اتارے ہے، تے توانوں پتہ نہیں سی اینا گلاں دا، اساں قرآن میں اتار کے توانوں ساریاں خبراں دیتیاں نے۔ اچھا ربا اے تے تمہیداں تو بن چھڑیاں نے، جو تو جناب اے مضبوط تمہید بنا دیتی ہے، ربا ہن واقعہ بھی تے شروع کرنا، واقعہ کیویں ہویا؟ فرمایا واقعہ میں بچپن یوسف تو شروع کراں، بالکل چھوٹی عمر تھی جو یوسف علیہ السلام دی، اوتھوں میں گل سنانی شروع کراں تاکہ ساری گل سمجھ آ جائے۔ آج جڑے تواڈے کول آ کے سوال کردے پھردے نے نا، انہاں دے بھی ذرا کن کھل جان۔ جی اللہ دسو کیویں کر کے گل شروع کرو گے؟ فرمایا اذ قال یوسف لابی یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ فرمایا سونیا اس ویلے نو یاد کرو،
اس وقت نو یاد کرو. اللہ کیڑے وقت نو؟ فرمایا جدو یوسف علیہ السلام چھوٹے جے عمر دے سن. کنی کو عمر سی؟ مفسرین نے لکھیا ہے کوئی 11-12 سال دی عمر دے. 11-12 سال دی عمر دا بچہ یوسف علیہ السلام ایک دن صبح بیدار ہوئے تے اپنے باپ یعقوب علیہ السلام دے سامنے پیش ہوئے. اللہ یعقوب کون نے؟ یعقوب اللہ دے نبی نے. یوسف علیہ السلام دے باپ نے. یعقوب اللہ دے رسول نے. اور حضرت اسحاق دے پتر نے تے حضرت ابراہیم دے پوترے نے. گل سمجھ آئی جے؟ یعقوب علیہ السلام دا تعارف. یوسف علیہ السلام دے باپ حضرت یعقوب علیہ السلام رب دے نبی رب دے پیغمبر. حضرت اسحاق علیہ السلام دے پتر حضرت اسماعیل علیہ السلام دے بھتیجے حضرت ابراہیم علیہ السلام دے پوترے. آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی ہائے ہائے نبیاں دی لڑی وچوں حضرت یعقوب. اور بڑے حسین و جمیل بھی نے خوبصورت بھی نے اور بڑے صابر بھی نے. اللہ اللہ اے یعقوب علیہ السلام تے رب نے نا انہاں نوں ایک خاص علم عطا فرمایا ہے. انہوں آندے نے تاویل الاحادیث. او دا نام کی ہے تاویل اے دا معنی عام لوگ ہی سمجھتے ہیں کہ صرف معنی ہے خواباں دی تعبیر دا علم. وہ صرف خواباں دی تعبیر دا علم نہیں. تاویل الاحادیث دا شارحین نے جو معنی کیتا ہے کسی بھی بات دی حقیقت تک پہنچن دا علم. کسی بھی بات دی حقیقت تک پہنچن دا علم اللہ نے حضرت یعقوب علیہ السلام نو عطا فرمایا. اور اے علم رب نے حضرت یعقوب دے پتر حضرت یوسف نو بھی عطا فرمایا. صرف خواباں دی تعبیر ہی نہیں جاندے بلکہ جیڑی بات انہاں دے سامنے کیتی جاندی ہے رب نے ایسا علم دیتا ہے کہ اس بات دی حقیقت اور گہرائی تک پہنچن دی صلاحیت رب نے انہاں نو عطا فرمائی ہے. یہ ہوئی وجہ ہے نا جدو پترا نے رات نو روندیاں آ کے آکھیا نا ہائے ابا جی یوسف نو بھیڑیا کھا گیا ہے. کون کھا گیا ہے؟ تے یوسف علیہ السلام یعقوب علیہ السلام آندے نے بھیڑیا یوسف نو کھا گیا ہے تے کرتا ثبوتا ہی چھڑ گیا ہے. سمجھ آئی گل دی؟ یوسف نو بھیڑیا تے کرتا پتہ لگا یعقوب علیہ السلام نو سمجھ آ گئی کہ بھیڑیے نے نہیں کھادا یہ آپ ہی بھیڑیے بن گئے. وہ گل سمجھ آئی؟ یہ اپنے مقام تے گل آئے گی انشاءاللہ جدو آئے گی یہ دی وضاحت ہوئے گی. میں صرف تاویل الاحادیث کا معنی سمجھانا چاہنا. رب نے ایسا ملکہ عطا کیتا ہے خواباں دی تعبیر بھی سمجھ جاندے نے اور معاملات دی گہرائی تک اللہ نے پہنچن دی صلاحیت حضرت یعقوب علیہ السلام نو عطا کیتی ہے. تے ہن حضرت یوسف اٹھ کے نا اپنے ابا جی دے سامنے آ گئے. ابا جی ہاں میرے پترا. فرماتے ہیں یا ابتی انی رأیت اے میرے پیارے ابا جی. یا ابتی اے میرے پیارے اونچی بولو اے میرے پیارے ابا جی اے میرے پیارے ابا جی انی رأیت. ایتھوں ایک اور بھی گل سمجھ آئی اور نبیاں دی زبان ویکھو کڈی پیاری ہے. یا اباتی اے میرے پیارے ابا جی. اسی کیویں بلانے او ابا. جے کہے نہ گل کر دے نا او میرا پیو ڈوب کے مر جا. او میرا ابا او میرا پیو. شرم نہیں آندی؟ کیویں ابے نو مخاطب کرنا ہے کیویں ابے دے نال گل بات کرنا ہے. ڈوب کے مر جا. تے کل نو تم ہی ابا بننا ہے کہ نہیں؟ اور دسو جیڑے ابے دے پتر ہو ابے بندے ہو کہ نہیں؟ تے جو اپنے ابیاں نال کرنا جے تواڈے نال بھی او کچھ ہی ہونا ہے. اللہ اللہ مینوں تانوں یہ گل سمجھن دی توفیق عطا فرمائے. اج جو اسی اپنے ماں باپ نال سلوک کرنا ہے کل نو ساڈے نال بھی وہی ہونا ہے. یا اباتی یوسف علیہ السلام اپنے ابا جی نو آندے نے یا اباتی اے میرے پیارے ابا جی. ہاں پتر کی گل ہے؟ انی رأیت. اچھا ایک اور تعارف کرا دیا. یعقوب علیہ السلام دے 12 پتر نے. کنے پتر؟ 2 بیویاں وچوں. ایک بیوی وچوں 10 پتر نے ایک بیوی وچوں 2 پتر نے. جیڑی بیوی چوں 2 نے
ایک بنیامین نے تے ایک حضرت یوسف نے، یہ دونوں سکے بھرا نے ماں تے باپ والوں، تے جیڑے باقی دے 10 نے او یعقوب علیہ السلام دے ولوں تے بھرا نے تے ماں دی طرفوں سکے نہیں، ماں انہاں دی ہو رہے تے یوسف علیہ السلام دی ماں ہو۔ اے بھی ایک سبب بنیا حسد دا، اے بھی ایک سبب بنیا کھوج سٹن دا کہ اے دوجی ماں چو ہو کے تے نکا جا ہو کے ابے دا پیارا بندا جاندا ہے، اسی ایڈے ایڈے کڑیل جوان ہو کے ابے دے محبوب نہیں بن سکے۔ اوے محبوب تے ماں پیو دا بندہ بندا عمل تے کردار نال، کادے نال بولو سارے نہیں بولے، عمل تے جن نے ماں پیو نو پوچھنا ہی نہیں، جن نے ماں پیو وال دھیان ہی نہیں کرنا، جن نے ماں پیو دی خدمت ہی نہیں کرنی، جن نے ماں پیو نال پیار ہی نہیں کرنا، جن نے ماں پیو دے آنکھیں نہیں لگنا، جن نے ماں پیو دی پسند والا کم نہیں کرنا، والا ماں پیو نے پھر دھکے نال ہی اودے نال پیار کرنا ہے نا، دلوں تے نہیں نا اٹھدی۔ اور دلوں تے اودوں ہی اٹھدی ہے جدوں کم پتر اوہو جے کرن جڑے ماں پیو کرنا چاہندے نے، کروانا چاہندے نے، جنہاں نو پسند کردے نے، دلوں تے تاں ہی اٹھدی ہے نا۔ اے 12 پتر نے یعقوب علیہ السلام دے، ایک ماں وچوں 10 بھرا، دوجی ماں وچوں 2 بھرا، حضرت یوسف تے حضرت بنیامین، تے اٹھ کے نا خواب بیان کرتے ہیں، یا ابتی اے میرے ابا جی، انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ ابا جی میں خواب ویکھیا ہے 11 ستارے، ایک سورج تے ایک چن مینوں سجدہ پہ کردے نے، 11 ستارے ایک سورج تے ایک مینوں کی کر رہے نے۔ ابا جی والا دی تعبیر تے دسو ہاں کی مطلب ہے دا، کی معنی ہے، کی مفہوم ہے؟ تے باپ اپنے پتر نو ویندا پیا تے گل سندا پیا تے گہرائی وچ جا رہا ہے، کتھے جا رہا ہے؟ گہرائی وچ۔ تے باپ بولیا، پہلا بولن تو پہلے سمجھیا کہ چاند تے سورج تے ستارے جنہوں سجدہ کردے نے پہ وہ کوئی چھوٹی شان والا نہیں، وہ کوئی بڑے مقام والا ہے، وہ کوئی بڑے مرتبے والا ہے، وہ کوئی بڑی عظمت والا ہے، وہ کوئی بڑی شان والا ہے۔ تے نال ہی یہ بھی خیال آیا کہ اس وقت دنیا جو سب تو زیادہ عظمت تے شان ہے تے رب دے نبی دی ہے، کی دی ہے؟ بولو ہاں ذرا ماشاءاللہ، رب دے نبی دی ہے۔ قرآن تو انہوں سمجھانا ہے، بولیا کرو رب دے نبی دی ہے، کیونکہ اس ویلے کو بڑے بڑے سیاستدان، بڑے بڑے لیکچرار، بڑے بڑے پروفیسر، ڈاکٹریٹ تے ہے کوئی نہیں سن، ادو معاشرے تے سب تو عظیم ہستی سی تے کدی اللہ دے نبی دی۔ تے خیال رب نے اے پایا، سمجھ اے آئی کہ اے جیڑا میرا پتر ہے جنہوں 11 ستارے سجدہ پہ کردے نے، ایک سورج تے چاند پہ سجدہ کردے ہے، ہووے نہ ہووے اے میرا پتر میرا وارث بنے گا تے نبی بنے گا، اے میرا وارث نبی بنے گا، میری نبوت دا وارث بنے گا، میرے علم دا وارث بنے گا، میری پیغمبری دا وارث بنے گا، میرے مشن دا وارث بنے گا، میری تعلیم دا وارث بنے گا۔ اے میرا پتر مال دا وارث نہیں بنے گا، اے میری نبوت دا وارث بنے گا۔ خواب کی ویکھیا 11 ستارے، ایک چند تے ایک سورج مینوں سجدہ پہ کرتے ہیں۔ ابا جی خواب میں ویکھیا 11-12 سال دے منڈے نو خواب آیا، اللہ اللہ، ایک خواب ویکھیا تے حضرت یعقوب علیہ السلام کو جواب اپنے پتر نو، تعبیر نہیں دسی، تعبیر نہیں دسی، آندے کی نے کالا یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُّبِينٌ۔ اور میرے پترا، اے میرے پترا، یا بنیا، اے میرے بیٹیا، لا تقصص رؤیاک علی اخوتک، پترا اے جڑا خواب مینوں سنایا ہی اپنے بھراواں نوں بیان نہ کری، اپنے بھراواں نوں نہ کری، کیونکہ شیطان اپنیاں نوں بھی دشمن بنا دیندا، بیگانیاں نوں بھی دشمن بنا دیندا۔ ایتھوں کئی گلاں سمجھ آ رہی نے، میں تانوں دسنا کیڑیاں کیڑیاں۔ پترا اے خواب
اپنے بھراواں نوں نہ دسی۔ ابا جی کیوں؟ فرمایا فَيَقِيدُ لَكَ قَيْدًا، انہاں تیرے حسد وچ آ کے تیرے خلاف پٹھیاں تدبیراں کرنیاں نے، کیونکہ شیطان نے انہاں نوں اکسانا ہے۔ ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے، انہوں برداشت نہیں۔ اس واسطے پترا انہیں تیرے بھراواں نوں تیرا بنا چھڑنا دشمن، تے تو اے خواب اپنے بھراواں نوں نہ دسی۔ ہن اے کیوں منع کیتا نہ دسی؟ اے گل اج دے خطبے وچ نہیں بیان ہو سکنی، اے انشاءاللہ اگلے خطبے وچ رب نے چاہیا تے بیان ہوئے گی انشاءاللہ۔ اج دے خطبے وچ میں صرف اشارہ کر دیاں خواب دے متعلق۔ اے خواب جڑا ہوندا ہے نا، اے دے متعلق میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے باقاعدہ وضاحت فرمائیے اور باقاعدہ اے دے متعلق رہنمائی فرمائیے۔ میں ایک دو منٹ دے اندر صرف بات بتا کے تے انشاءاللہ بات اپنی مقامہ۔ خواب آیا یوسف علیہ السلام نو تے باپ نو سنایا، تے ایتھوں کئی گلاں دا خواب دے متعلق پتہ لگدا ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے جڑی تعلیمات دتیاں نے ذرا سماعت فرما لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ فرماندے نے لوکو جنوں خواب آوے، ایک تے پہلی گل ہے خواب چنگا ہوئے تے اللہ دی طرفوں، خواب چنگا ہوئے تے کدی طرفوں میں، تے خواب برا ہوئے تے پھر کدی طرفوں میں، شیطان دی طرفوں۔ ایک کنے بیان کیتا ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے خواب چنگا ہوئے تے رب دی طرفوں، خواب پیڑا ہوئے تے شیطان دی طرفوں میں۔ اور ایک خواب دے متعلق فرمایا میرے نبی نے، اے جڑے چنگے خواب نے نا، اے رب نے خوشخبریاں قیامت تک واسطے رکھیاں نے۔ حدیث دے لفظ سماعت فرما لو، حضرت ابو ہریرہ بیان فرماندے نے، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لم یبق من النبوۃ الا المبشرات قالوا وما المبشرات قال الرؤیا الصالحہ۔ اے بخاری دی روایت ہے، نبی علیہ السلام فرماندے نے لم یبق من النبوۃ الا المبشرات، اللہ نے نبوت دے دروازے بند کر دیتے نے۔ ہن کوئی نبی بولو آ سکدا؟ میرے پیغمبر علیہ السلام تے نبوت دے دروازے بند کر دیتے نے، کوئی نبی بولو آ سکدا؟ تے نبی نہیں آ سکدا تے کوئی صحابی بھی بولو بن سکدا؟ اور صحابی تے ادو ہی بند ہے جدوں نبی علیہ السلام نو حالت ایمان وچ ویکھے پھر ہی صحابی بن سکدا ہے نا۔ ایمان نہ دسو جڑا میرے نبی نو حالت ایمان وچ نہیں ویکھیا او صحابی بن سکدا؟ آج کل ختم نبوت دے لوکاں دا ایمان ہی کونی جے رہیا، ایسا بیڑا گرک ہو گیا ساڈے عوام دا۔ اے کل پرسوں ایک بی بی بیان بھی دے رہی ہے سوشل میڈیا تے، آندی ہے پاکستان دے اندر عمران خان دے جننے کارکن شہید ہو رہے نے سارے صحابی نے۔ توبہ نعوذ باللہ استغفر۔ سنیا ہوئے گا تو سامی بیان۔ سانو نہ کوئی عمران خان نہ دشمنی ہے، نہ کسی اور نہ کوئی دشمنی ہے، نہ سانو اے نہ کولو کوئی امید ہے کسی گل دی، نہ کسی اور کولو امید ہے، نہ ساڈا اے نال کوئی تعلق نہ کسی اور نال کوئی تعلق، ساڈا کسی نال کوئی تعلق نہیں، نہ ساڈی کسی نال کوئی ویر دشمنی ہے۔ اساں تے گل کرنی ہے قرآن اور سنت دی۔ اور میرے نبی نے فرمایا نبوت دا دروازہ میرے تے رب نے کی کر دیتا ہے۔ ہن کوئی نبی بولو آ سکدا؟ اور جے نبی قیامت تک نہیں آ سکتا تے کوئی صحابی بھی بولو بن سکتا؟ نہیں بن سکتا۔ ایتھے آندے نے جننے شہید ہو رہے ہیں صحابہ شہید ہو رہے ہیں۔ توبہ استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اے اعلیٰ تعلیم جیڑی ساڈے لوکاں نے حاصل کیتی ہے، اوے تیری اس اعلیٰ تعلیم نو میں چول چ پاواں جن نے تینوں نبی دی تعارف بھی نہیں کروایا، نبی دا پہچان بھی نہیں کروائی۔ میرے پیغمبر آخری نبی ختم نبوت دے تاج تار بن کے آئے نے، اور میرے نبی دے صحابہ اس دنیا دے نبیاں دے آخری صحابہ، اونا تو بعد ہن نہ کوئی نبی ہونے نہ کوئی بولو صحابی ہونے۔ تو ساں صحابہ نو سمجھیا کی ہے؟ بھیڑا گرک ہو گیا ساری قوم دا، عقائد خراب ہو گئے۔ اللہ ہدایت عطا فرمائے نا، اللہ سمجھ عطا فرما۔ یہ کوئی صحابی نہیں۔ اسی اس بات دی تردید کرنے ہیں، تسی کر دے ہو؟
ओए साडे ईमान दा तकादा है, असी इस बात की करने आ, तरदीद करने आ। इथों को बहुत बड़ा मुफ्ती ते आलमे दीन वली अल्लाह भी फौत हो जाए, असी ओनू सहाबी रसूल मनने लई तैयार नहीं, ते जेड़ा इमरान खान की सियासत पिछे मारिया जाए ओनू असी किवें सहाबी मान लईए ते शहीद मान लईए। मेरे नबी नू पुछिया कि अल्लाह दे नबी शहीद कौन है जिस शहीदियाँ इन्नियां आपने शाना बयान कीतियां ने। फरमाया मन कुतिला फी सबीलिल्लाहि फाहुआ शहीदुन, मन कुतिला फी सबीलिल्लाहि फाहुआ, सारे बोलो चुप ही कर गए। मैं तुहानू कदों आना तुसी इमरान खान वोट ना पाओ, मैं जेड़ी गल पिया करना वो तो दसो। मन कुतिला फी सबीलिल्लाहि फाहुआ, जेड़ा अल्लाह दी राह च मारिया जाए वो की है, सारे बोलो वो की है। ये वजाहत किन्ने कीती है? जनाबे मुहम्मद रसूलुल्लाह। ते अल्लाह दी राह केड़ी है? अल्लाह दी राह है जो काफरां नाल किताल होवे, जो काफरां नाल किताल होवे। ते इस्लामाबाद दी सड़कों ते काफर आए सन। ए पीटीआई दे कारकुन किन्हां नाल लड़दे हन? काफरां नाल। और सियासत जरूर करो पर खुदारा शरीयत दे ना बदलो, और सियासत करो कुरान दे ना बदलो, सियासत कर लख वारी हदीस दे ना बदल। और इंशाअल्लाह जिन्नी देर तक असी जिंदा वां असी बदलन देंदे, असी जिन्ने जो के है वां अल्लाह दी रहमत नाल आवाज उठांदे रहांगे। कोई सियाबी नहीं और कोई शहीद नहीं। शहीद होवे जेड़ा मैदान जंग दे अंदर अल्लाह दे दीन दे गलबे दी खातर काफरां नाल लड़दा शहीद होवे, ओनू मेरे नबी ने शहीद आखिया। असी ओदे तो इलावा ए सियासत पिछे मरन वालियां नू शहीद मनन नू तैयार नहीं। हाँ जे कोई जुल्मन मरिया तो मजलूम हो सकता है, जे कोई जुल्मन कतल होया तो मजलूम हो सकता है, पर शहीद नहीं। आओ कुरान समझो, हदीस समझो। ये कोई भी सहाबी नहीं, सहाबा और जिन्ना मेरे नबी नू हालत ईमान च वेखिया, अपनी आँखां नाल वेखिया। हजरात मैं नबी पाक दी हदीस सुना रहा, आप फरमाते हैं नबूवत दा दरवाजा बंद हो गया है, वही दा सिलसिला मुनक़ते, पर मुबशरात क़यामत तक जारी रहनगियां। सहाबा आंदे ने मल मुबशरात, महबूब जी मुबशरात की ने? फरमाया अर्रुया सालिहा, नेक ख्वाब। अर्रुया सालिहा, नेक ख्वाब ये क़यामत तक चलते रहेंगे। जे किसी नेक बंदे नू कोई चंगा ख्वाब आए वो अल्लाह की तरफों होएगा, जे कोई भैड़ा ख्वाब आए वो शैतान की तरफों होएगा। तो मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जे कोई चंगा ख्वाब आए तो ओनू बयान करे, अल्लाह की हमद भी करे। अदरा हदीस दे लफ्ज़ सुने अजे, इज़ा रआ अहदुकुम रुया युहिब्बुहा फइन्नमा हिया मिनल्लाहि तआला फलयहमदिल्लाह अलैहा वलयुहद्दिस बिहा व फी रिवायतिन फला युहद्दिस बिहा इल्ला मन युहिब्बु व इज़ा रआ गैर ज़ालिका मिम्मा यकरहु फइन्ना हिया मिनश्शैतान फलयस्तइज़ मिन शर्रिहा वला यज़कुरहा लिअहदिन फइन्नहा ला तज़ुर्रुहु। बुखारी मुस्लिम की रवायत है। फरमाया जे किसी ने कोई चंगा ख्वाब आए, जिस ख्वाब नू बंदा पसंद करे ते उस ख्वाब उते आखे अल्हम्दुलिल्लाह, अल्लाह दी हमद बयान अल्हम्दुलिल्लाह, ते ओनू बयान करे किसी नेक बंदे दे अगे, ऐसे बंदे अगे जिन्हों पसंद करता है, किसी नेक इंसान अगे ओनू बयान करे ताकि ओदी अच्छी ताबीर कर सके। और अगर कोई बुरा ख्वाब आए जेड़ा ओनू चंगा ना लगे, फरमाया फिर ओनू चाहिए कि उस ख्वाब दे शर करो अल्लाह दी पनाह मंगे ते ओनू किसी दे सामने बयान ना करे। फरमाया मेरे नबी ने ख्वाब इंज मुअल्लक हुंदा है, की हुंदा है? लटकिया होंदा है। फरमाया जे वो ख्वाब बयान करदा है तो वो ख्वाब पूरा हो जाता है, तो जे उन्होंने बयान ना करे तो फिर वो पूरा नहीं होंदा। इस वास्ते बुरा ख्वाब आए तो उन्होंने बयान नहीं करना चाहिए। अक्सर लोग ख्वाबों की तबीर पुछते हैं, ख्वाब चंगा ना होवे, असी आने भाई को सदका खैरात कर दियो अल्लाह को, इस ख्वाब के शर तो पनाह मंगो। फिर कई आते हैं यह जी तबीर दसो, मैं कई बार आना यदी तबीर नहीं करनी, यदी तबीर मुनासिब नहीं,
نہیں سانو تعبیر دسو۔ اور جیڑی تعبیر زبردستی تسی لوگاں کو پوچھ دے ہو جی وہ جویں دی تعبیر کر دیں گے انج ہو جانا ہے۔ اس واسطے جے خواب برا ہوئے وہ دی تعبیر نہ پوچھو، رب کو اس خواب دے شر تو پناہ منگو۔ طریقہ میرے نبی نے سمجھایا ہے، خواب آ گیا ہے، جاگ آ گئی ہے، خواب پیڑا ہے، ڈر گئے ہو، خواب چنگا نہیں، طبیعت نو اچھا نہیں لگا، اٹھ کے 3 واری پڑھو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، 3 واری پڑھ کے نا تے کھبے پاسے تھتکار دیو، تے تھتکارن تو بعد جیڑے پاسے ستے سو پاسا بدل کے سو جاؤ، جے سجے پاسے نو ستے سو کھبے نو سو جاؤ، کھبے نو ستے سو سجے نو سو جاؤ۔ اور میں 3 واری تعوذ پڑھ کے کھبے پاسے منہ کر کے تھتکار کے سائیڈ چینج کر کے سو جاؤ، رب اس خواب دے شر تو تانوں محفوظ فرما لے گا۔ اے تعلیم دیتی ہے میرے نبی نے خواب دے متعلق، کیونکہ مسئلہ خواب دا ہے، اس واسطے میں وضاحت کر دیتی ہے۔ اللہ مینوں تو انو برے خواباں تو محفوظ فرمائے، رب سانو چنگے خواب وقائے، کہو آمین۔ کو مکے والے خواب، کو مدینے والے خواب ہیں، کو نبی پاک دی زیارت سانو رب کروا دے خواب دین، کہو آمین۔ اللہ سانو اپنے گھر دیاں زیارتاں کروا دے، حقیقت بھی خواب دے اندر بھی چنگے خواب رب سانو سکھائے، برے خواباں تو اللہ محفوظ فرمائے۔ جے برا خواب آئے کسی اگے بیان نہیں کرنا، رب کو او دے شر تو پناہ منگنی ہے، اللہ مینوں تانوں محفوظ فرمائے۔ ایک گل اتھوں تک پہنچی ہے کہ یوسف علیہ السلام نو خواب آیا، انہاں اپنے باپ نو بیان کیتا، تے باپ نال ود کے یوسف نو محبوب کون ہو سکدا ہے؟ تے باپ نال نبی یعقوب نالوں ود کے اس زمانے چ نیک کون ہو سکدا ہے؟ اس واسطے یوسف علیہ السلام نے خواب دسیا، یعقوب علیہ السلام خواب سمجھ گئے تے اپنے پتر نو آکھیا پترا اے خواب کسی اور نو بیان نہ کری۔ کیوں آکھیا؟ کیوں دا جواب انشاءاللہ اگلے خطبے چ ہوئے گا، ایتھوں ہی گل شروع ہوئے گی۔ اللہ مینوں تانوں کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله۔ سوال ایک دو نے، ایک بھائی نے آگیا آئندہ جمعہ حج کا طریقہ بیان کریں۔ بھائی تواڈے سامنے میں آلے ایک جمعہ ہویا تفسیر سورہ یوسف دی شروع ہویا، یہ ہوئی ترتیب نال جمعہ چلے گا۔ جس بھائی نو ضرورت ہے وہ سارے ہفتے جدن مرضی فون کر کے میرے کو آ جائے، انشاءاللہ پورا طریقہ اللہ دی رحمت نال کتاب و سنت کے مطابق انہوں سمجھا دیاں گے۔ خطبہ نہیں ہو سکتا، معذرت چاہنا۔ بڑے جانور کا عقیقہ کر سکتے ہیں، گائے یا کٹے کا، نبی پاک تو ثابت نہیں۔ عقیقے واسطے چھوٹا جانور بکرا، بکری، مینڈا، لیلا، دمبی، دمبا یہ ہو سکتا ہے۔ عقیقہ کتنی دیر تک کر سکتے ہیں؟ 7ویں دن کرنا مسنون ہے، کرنا چاہیے۔ کوئی مجبوری ہوئے 7ویں دن نہیں کر سکیا، پھر ادو بعد جدوں مرضی کر لے، لیکن کرے جدوں بھی طاقت ہوئے تو کر چھڑے، وہ دی طرفوں ادائیگی ہو جائے گی۔ لیکن سنت 7واں دن ہے، صحیح عقیقہ مسنون اور 7ویں دن ہے۔ جو لوگ محفل نعت پڑھتے ہیں اور لوگ ان پر پیسے پھینکتے ہیں، کیا یہ جائز ہے؟ کنجریاں تے پانڈ نچدے نے تے لوگ اتے پیسے سٹتے ہیں، تے جے نعت خان بھی وہی کچھ کرنا ہے تے پھر ایمان نہ دسو دے کی مقام وچ فرق رہ گیا؟ مقام وچ حالاں وہ نعت پڑھدا پیا، وہ گانے پیا گاندی ہے، لوگ وہ بھی پیسے سٹ دیں، نعت خان تے بھی سٹتے ہیں۔ یہ تے نعت خان نو چاہیے کہ اپنا مقام سمجھے، مولانا صاحب نو چاہیے کہ اپنا مقام سمجھن۔ جے کوئی انج آ کے اتوں دی پیسے سٹن لگے تو انہوں آکھے میں کنجر نہیں، میں کنجر تہاڈی مہربانی، تانوں ایڈی میری خدمت کرنا چاہے تو بعدوں مینوں پاویں روپیہ 5 لاکھ دے چھڑیا جے، بعدوں پاویں گڈی دا کرایہ بھی پورا نہ دین، تے کیمرے دے سامنے اتنے 10 دے نوٹ سٹے جا رہے ہیں۔
انہوں نے کہنا چاہیے بھائی میں نعت خواں میں کنجر نہیں، میں نچن والا نہیں، یہ بالکل جائز نہیں، درست نہیں، غلط ہے۔ یہ تو ہن روکنا تو نعت خواں ہی ہے نا، ائی تو نہیں روک سکتے۔ اسی آکھاں گے تو آکھن گے لو ساڈے مولوی خلاف نے، تو جے ہن آپ ہی اپنے پیسے اتنے سٹوائی آوے تو دی مرضی ہے، جو مرضی بنی جائے، جائز نہیں۔ جو لوگ قوالی پڑھتے ہیں، قوالی سنتے ہیں، قوالی سننا جائز ہے؟ حرام۔ قوالی سننا، قوالی پڑھنا، بولو سارے بولو حرام۔ یہ تو میں باقاعدہ جمعہ پڑھا چکے ہاں اور دلائل نہ دس چکے ہاں، قوالی حرام، قوالی اللہ رسول دی توہین، گستاخی، کہ اللہ رسول دا نام ڈھول بجا کے لے آ جا رہے ہیں، گا گا کے، پنڈاں دی طرح نچ نچ کے، اور جناب ساز اور میوزک بجا کے لے آیا جا رہا ہے۔ قوالی حرام، بجانا بھی حرام، سننا بھی حرام۔ میرا ایک دوست ہے، اس کی بہن کا خاوند 5 ماہ سے لاپتہ ہے، اس نے 1 کروڑ کا کام میں فراڈ کیا ہے۔ رات کو جب بیوی اور ایک بچہ سویا ہوا تھا، ان کے سرانے اپنا شناختی کارڈ اور موبائل رکھ کے غائب ہو گیا ہے۔ 5 ماہ سے تو وہ دوسرا نکاح کر سکتی ہے، کیونکہ وہ 5 ماہ سے اس نے رابطہ نہیں کیا، نہیں کر سکتی۔ اور بی بی اگوں نکاح، بولو آلے 5 مہینے ہونے 10 بھی ہو جانتے اگوں نکاح نہیں کر۔ طریقہ کی ہے؟ عدالت سے دعویٰ دائر کرے، میرا خامد لاپتہ ہے، انہوں لبیا جائے، عدالت اپنی پوری کوشش کرے، تے پوری کوشش تو بعد عدالت جی تو اس بی بی نو آکھے بھائی تیرا خامد نہیں لبدا، نہ زندہ تے نہ ہی مردہ، لہذا اسی تینوں او دی طرفوں فارغ کرنے ہیں۔ کی کرنے ہیں؟ عدالت میں اختیار ہے، وہ فارغ کر سکتی ہے۔ جدو عدالت ڈگری جاری کر دے پھر وہ بی بی عدت پوری کرن تو بعد اگے کدھر نکاح کروا سکتی ہے۔ گل سمجھ آ گئی؟ مسئلہ سمجھ آ گیا؟ 5 مہینے پاویں گزر گئے نے، خامد لاپتہ ہے، بی بی کو نکاح نہیں کر سکتی، عدالت وچ رابطہ کرے، عدالت او دے متعلق پوری چھان بین، پوری جناب تلاش بسیار کر کے پھر اس خامد دے لاپتہ ہون دی تصدیق کرے اور بی بی نو ڈگری جاری کرے کہ ساڈے والوں اور خامد دی طرفوں تینوں اجازت ہے، اسی تینوں آزاد کرنے ہیں، تو اگوں نکاح کر لے، پھر وہ بی بی اپنی عدت پوری کر کے اگوں کدھر نکاح کر سکتی ہے، وگرنہ عورت تو پہلے نکاح نہیں کر سکتی جنی دیر تک وہ دے خامد متعلق صحیح پتہ نہ لگے مر گیا زندہ ہے، انی دیر تک وہ دے نکاح چھے۔ اللہ منو تو انو قرآن و سنت دی سمجھ عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ بیمارانو صحت عطا فرما، اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما، اللہ فوج شدگان دی مغفرت فرما، اللہ ساڈے ملک دے حالات بہتر فرما، اللہ ساڈے ملک دے سلامتی نازل فرما، اللہ جڑے ساڈے ملک اور اسلام دے دشمن نے میرا اللہ انہاں دے شر تو سانو بھی تے ساڈے ملک نو بھی محفوظ فرما۔ یا اللہ جڑے خیر خواہ نے اللہ انہاں نو تو اس ملک دے اتے یا اللہ حکمران بنا۔ ربا غریب پس چکے ہیں، میرے اللہ اپنے بندیاں دی مدد فرما، اللہ مظلومہ دی مدد فرما، اللہ ساڈے حال تے رحم فرما، ساڈیاں التجاواں دعاواں قبول فرما، پریشانہ دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔